I love you. میں تو کہتی once more. Sorry, break up. اکھ سرمے سے بھر کے تیار کی، کھچ کھچ کے نشانے ہوں میں مارتی۔ یار، یہ لڑکوں کو کس طرح کی لڑکیاں اچھی لگتی ہیں؟ پٹھیاں سدھیاں ویڈیوز بنا کے شغل میلہ کرن والے ٹک ٹاکرز دے پبلک پارکاں وچ داخلے اتے پابندی دا فیصلہ کیتا گیا ہے۔ اس بارے پنجاب سرکار نال جڑے ذرائع دا آکھنا ہے کہ ایہہ فیصلہ 14 اگست دے واقعے توں بعد کیتا گیا ہے، جیہدے وچ عائشہ بیگ ناں دی ٹک ٹاکر اتے کپتے منڈیاں حملہ کر کے اوہدے کپڑے پاڑ دتے سن۔ ویکھیا جاوے تے اس حکومتی فیصلے اتے دو طرح دی رائے پائی جاندی ہے۔ اک طبقہ آکھدا ہے کہ ٹک ٹاک گھٹن دے ماحول اندر ہاسا مخول ہے، جیہڑا فرسٹریشن دور کردا ہے، جد کہ اس فیصلے دی حمایت کرن والے آکھدے نیں کہ ٹک ٹاک اتے بیہودگی پھیلان والے منڈے کڑیاں تے آپ فرسٹریشن دی وجہ نیں۔ بہرحال، حکومت کوئی وی فیصلہ کرے، پر قانون نوں اینا تگڑا ضرور کر دیو کہ اوہ دوجیاں دا جینا حرام کرن والے باندراں نوں سدھا کر سکے، تاں جے معاشرے وچ دھیاں بھیناں وی آزادی نال زندگی گزار سکن۔